بلنا پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ محبوب دم لائے یارو محبوب دم لائے ہو محبوب دم لائے محفل نو سجائے رکھنا او دیان دا ویلا ہے محفل نو سجائے رکھنا او دیان دا ویلا ہے کوئی سرگی دا تارا ہے یارو کوئی سرگی دا تارا ہے ہو کوئی سرگی دا تارا کملے والڑیا سانو تیرا سہارا ہے کملے والڑیا سانو تیرا سہارا ہے بولو سبحان اللہ ذرا آگے آگے تشریف لے آئیں محفل کا ذوق بنے گا پتیا پنہالا دا یارو پتیا پنہالا دا ہو پتیا پنہالا دا مندیانو گل لانا ات کم لج پالا دا مندیانو گل لانا ات کم لج پالا دا کعبے ول مہیا او کعبے ول مہیا کعبے مہیا ایک سونا تو لگنا ہے دوجا پھر بھی تو مہیا
ایک سونا تو لگنا دوجا پھر بھی تو مہیا کی اوقات فقیر دی یارو کی اوقات فقیر دی ہو کی اوقات فقیر دیے فقیر دیے میں تے کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے میں تے کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے ہاتھ کھڑا کر کے سرکار دی بارگاہ وچ شان بیان کرنی جڑا سرکار نو اعلیٰ سمجھدا ہے نا اپنا ہاتھ کھڑا کرے گا سب تو اعلیٰ شان والا مقام والا میرا نبی سب تو اعلیٰ شان والا مقام والا میرا نبی سب تو اعلیٰ شان والا مقام والا میرا نبی سب تو اعلیٰ شان والا مقام والا میرا نبی ساڈے ورگے نکمے آنو ساڈے ورگے نکمے آنو نبھان والا میرا نبی ساڈے ورگے نکمے آنو نبھان والا میرا نبی ایک یہودی دا بیٹا سرکار دی بارگاہ کہنے لگا سرکار آگے تک لے لو انہوں بو دیو صبح جو اٹھا نا درخت بنیا ہوئے اتے کھجور لگی ہوئے جو میں کھاواں تے میں تاڑے دے ایمان لینا ایک صحابی دے گھر سرکار تشریف لے گئے ایک دودھ دا پیالہ اور دودھ دا پیالہ 70 صحابہ سی سرکار تے سارے نے رج کے پیتا وہ ختم نہیں ہویا ابو جہل سرکار نو کہنے لگے سرکار انگلی دا اشارہ کرو چاند ٹوٹ جائے تاڑے تے ایمان لے آنے سرکار نے اشارہ کیتا انگلی دا چاند ٹوٹ گیا سرکار نے فرمایا جوڑا میں سبحان اللہ سرکار نے فرمایا جوڑا میں سرکار نے جوڑیا شاید بھی کہنا ہے بغیر گٹ کو کھجیاں اگاوے چن کو قدماں دے وچ صداوے بغیر گٹ کو کھجیاں اگاوے چن کو قدماں دے وچ صداوے ایک پیالہ 70 صحابی ایک پیالہ 70 صحابی رجان والا میرا نبی ایک پیالہ 70 صحابی رجان والا میرا نبی مولا علی دی گود دے وچ سر رکھ کے سرکار آرام فرمایا تے نماز عصر دا ٹائم چلا گیا جو سرکار اٹھے نا مولا علی دے چہرے پر دیکھیا فرمایا علی کی ہوا ہے میں سرکار نماز عصر لانگی سرکار نماز عصر دی لانگی فرمایا کہ پڑھ لا فرمایا سرکار اور سنتا بھی کدی قضا نہیں ہوئی سنتا بھی کدی قضا نہیں ہوئی سرکار نے فرمایا عطا پڑھنے میں سرکار آپ نے انگلی دا اشارہ کیا سورج عصر تے آیا انگلی دا اشارہ کیا سورج عصر تے آیا سبحان اللہ بولو سبحان اللہ ایک بار پھر بولو سبحان اللہ شاعر فرماتا ہے نماز علی دی قضا جو ہوئی کر اشارہ انگلی دا
سونا نماز علی دی قضا جو ہوئے کر اشارہ انگلی دا سونا لدھے سورج نو پھر اثر تے لدھے سورج نو پھر اثر تے لیان والا میرا نبی ہے لدھے سورج نو پھر اثر تے لیان والا میرا نبی ہے سب تو والا شان والا مقام والا